ایہہ جناب جو تسیں سامنے ویکھ رہے او لوہا، ایہہ جیہڑیاں نیں ٹرین، ایہہ اوہدے ٹائر نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں دی؟ امید کردا ٹھیک ٹھاک ہو۔ میں امید کرنا کہ تسیں اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسیں دیکھ رہے پنجابی آفیشل ٹی وی۔ جیسا کہ جناب اج بارش والا دن اے تے تہانوں پتہ کہ بارش والے دناں وچ جیہڑا ساڈا کم اے نا، اوہ ہے ای ایس طرح دا کہ بارش دے وچ اک ٹیڈی پیسے دا کم نئیں ہوندا، مطلب کہ 0% کم، سارے منڈے ویہلے، ساریاں مشیناں بند، ہر کوئی ویہلا، کوئی کم شم نئیں ہوندا۔ تے اج جناب بارش والا دن اے، اج ویکھنے آں کہ بارش وچ کی روٹین ہوندی اے، کیہڑی کیہڑی گپ شپ منڈے لا رہے نیں، کتھے کتھے لکے دے نیں، کی کی کر رہے نیں، کیونکہ جدوں ہر بندے کول اینڈرائیڈ موبائل اے، ٹچ موبائل اے، چائنا والیاں دی مہربانی کہ اوہناں نے اک ماڑے توں ماڑے بندے نوں وی جناب ٹچ والا موبائل دے دتا۔ ٹھیک اے، ہن ویکھنے آں جناب کیہڑی کیہڑی گٹھے منڈے لگ کے موبائل چلا رہے نیں۔ آؤ تہانوں باہر نال وزٹ کروانے آں بارش دا، اور نالے اپنے ورکراں دا دیکھنے آں کی کر رہے نیں۔ پہلے نمبر تے آہ ساڈا جناب بھولو اے، ایہدے کول وچارے کول ٹچ موبائل نئیں اے۔ موبائل لینا اے؟ نئیں، میں نئیں لینا۔ لینا تے دس، لے دینے آں تینوں وی۔ چائنا والیاں دی مہربانی۔ چلانا نئیں آندا۔ چلانا نئیں آندا۔ ایہہ اج بھولو کہہ رہیا کہ مینوں موبائل چلانا نئیں آندا تے میں نئیں لینا۔ بارش دے بعد موسم بڑا خوبصورت ہویا پیا۔ ہاں جی چاچا جی، بن گیا لنگر؟ ہاں جی۔ ناشتہ وی جناب ریڈی ہو رہیا۔ ہن دوسرے محلے جانے آں جناب، ایس کمرے چ۔ ایدھر واہوا منڈے لگے ہوئے نیں، موبائل دے یارے لگے نیں۔ آ گئے جی جناب دوسرے اندر۔ ایہہ مہانا جناب منہ لکا رہیا جے۔ بھلا ایہہ موبائل آ، چائنا دا موبائل آندا جناب، جنہاں نے ہر بندے نوں موبائل دے چھڑے نیں۔ تے جناب ڈرامے جاری، فلماں جاری نیں۔ اک ایہہ ادھر لگیا جے منہ لکا کے۔ منہ ننگا کر اوئے، کی ویکھنا پیا؟ استاد جی فلم ویکھ رہیا جے۔ تے ادھی ادھی رات نوں 2-2 وجے تک موبائل والا چلدا جے، موبائل دا پورا شکاری جے آ۔ ایس توں بعد جناب ٹھیکیدار صاحب وی جناب آکڑاں لے رہے نیں، موبائل ویکھ رہے نیں، کہہ رہے نیں جی حاجی صاحب جی موبائل ویکھ رہے آ، فلم ویکھ رہے آ۔ ویکھو ویکھو۔ لو جناب، موسم ہو گیا بڑا ای اک نا آؤٹ کلاس۔ باہر نکلے جاؤ، ٹھنڈیاں ہواواں اپنا پورا راج کر رہیاں نیں۔ میں ہن اتے چھت توں جا کے تہانوں ویو چیک کروانا۔ ایہہ جناب اپر توں ویو انج دا نظر آ رہیا، ماشاءاللہ ہر پاسے ہریالی ہریالی، نیٹ اینڈ کلین موسم۔ زبردست۔ اوس توں بعد جناب ہلکی ہلکی جناب دھپ وی چڑھنا شروع ہو گئی اے تے میں جناب آ گیا گڈی وچ۔ میں ویڈیو جیہڑی کل دی بنائی سی اوہ ایڈیٹنگ کرنی سی، تھمبنیل بنانے نیں اور کچھ اوہدا تھوڑا جیہا نا پارٹس اگے پچھے کرنے نیں، جیویں کہ ویڈیو ایڈیٹنگ کرنی اے۔ کوئی مینوں اکثر دو تن بندیاں دے میسج آئے نیں کہ یار ویڈیو ایڈیٹنگ کون کردا اے، تسیں سارا دن کم چ مصروف رہندے او، جدوں کم چ بندہ تھکا ہوئے فیر رات نوں ریسٹ دی ضرورت ہوندی اے۔ تے میں اوہناں نوں یار کمنٹ کیتا، میں یار میں ویڈیو ایڈیٹنگ آپے کرنا، تھمبنیل میں آپے بنانا، کیونکہ ویڈیو ایڈیٹنگ کرن لگے اچھا خاصا ٹائم لگدا اے، تھمبنیل بناندے وچ اچھا خاصا ٹائم لگدا اے۔ کم و بیش ویڈیو ایڈیٹنگ کرنا اور تھمبنیل کرنا میرے حساب دے نال کوئی 3 توں 4 گھنٹے the time اے جیہڑا ویڈیو اچھی ایڈیٹنگ کرنا اور تھمبنیل بنانا۔ تے لیکن الحمدللہ میں ایہہ سارا کچھ آپے کر لینا، کیونکہ مینوں جدوں توں میرے کول اینڈرائیڈ موبائل آئے نیں، مینوں مطلب کہ فوٹوگرافی دا بہت شوق سی، مطلب ویڈیو نوں بنانا، سنوارنا، ایڈیٹنگ کرنا۔ تے اوہ مینوں کچھ میں سکھیا وی اے یوٹیوب توں اور کچھ مینوں پہلے وی یاد سی۔ تے الحمدللہ ویڈیو ایڈیٹنگ اور تھمبنیل میں خود ای تیار کر لینا۔ ایہہ میرا موبائل اے ویوو V20، بہت اچھا موبائل اے، زبردست قسم دا۔ ایہدے وچ میں ویڈیو ایڈیٹنگ کرنا اور آئی فون 13 پرو میکس میں ویڈیو بنانا، ایڈیٹنگ میں ایہدے وچ کرنا۔ اوس توں بعد جناب موسم بڑا اک پیارا ہو گیا، دھپ جناب چڑھ گئی اے، تسیں ویکھ رہے او جناب۔ بس دھپ چڑھ گئی اے فیر۔ فیر کی کریے، فیر مشین دا چلا لئیے؟ ایدھر کی بنا رہے نیں یار، سمجھو گل باہر ہو گئی اے۔ ہیں؟ میں کی بن رہیا ایدھر؟ ایدھر کمرے پے رہے نیں، کمرے کرائے چ۔ آہ، گل تے کوئی آ نکل لگدی پئی۔ کمرے پے رہے نیں۔ موسم جناب بڑا زبردست ہو گیا۔ جیہڑا نا دھپ توں بعد اک جیہڑا، سوری، بارش توں بعد جدوں دھپ چڑھدی اے نا، تے بڑا اک خوبصورت موسم جیہڑا نا ویکھن والا ہوندا اے۔ اوس توں بعد جناب جا رہے آں بازار، گڈی دا آئل چینج کراؤنا سی۔ آئل تے کراؤنا سی 44,000 تے چینج، کیونکہ 5000 کلومیٹر چلان توں بعد آئل چینج کروائی دا۔ تے ایہہ ہو گئی اے ایس ٹائم 48,000، یعنی کہ کہہ لو کہ 3-4 ہزار ودھ چل گئی اے۔ ایہہ زیادتی ہو گئی اے گڈی نال، کیونکہ ٹائم ای نئیں ملیا، مطلب نا گڈی آئل وغیرہ چینج کروان دا، شو روم تے لے کے جان دا۔ تے ہن جناب لے کے جا رہیا میں آئل وغیرہ چینج کرن واسطے۔ ایہہ نیں جی میاں اشفاق آٹو، بڑے زبردست جناب ایہدا آئل چینج والا کردے نیں۔ ایتھوں اسیں وی گڈی دا نا آئل وغیرہ چینج کروانے آں۔ اک دن پہلے میں آئل چینج کروایا، گڈی نے بڑی زبردست لمٹ کڈھی اے۔ تے ہن دوبارہ ایتھوں فیر آئل چینج کروانے آں۔ ساڈے ہم نام کہہ لو اے ورکشاپ اے میاں اشفاق آٹو۔ ایہناں دی اصل چ اک ایہی خاصیت اے، جس طرح ای گڈی لے کے آؤ، اوسے ٹائم ای جناب گڈی نوں نا، مطلب آئل وغیرہ چینج کرنا، آئل چینج کردے نیں، کوئی وی فالٹ آ، اوسے ٹائم ای گڈی نوں کھولنا ملنا شروع کر دیندے نیں۔ بعض اوقات ورکشاپاں تے جائی دا تے اوہ نا ٹائم دیندے نیں جی، بھا جی 10 منٹ کھلوو، بھا جی 20 منٹ کھلوو، بھا جی ادھا گھنٹہ کھلوو، کرنی آ۔ لیکن ایہناں دی ایہی خاصیت اے کہ جس ٹائم وی مرضی آؤ، اوسے ٹائم جناب دکان کھلی ہوئے سہی، گڈی نوں اوسے ٹائم جناب کھولنا ملنا شروع کر دیندے نیں۔ ساڈی گڈی جناب اوسے ٹائم جیہڑا نا شروع ہو گئی اے۔ لو جی، فائنلی ساڈی گڈی دا کم ہونا شروع ہو گیا۔ آئل صرف چینج کروانا، باقی جیہڑا دوسرا کم انشاءاللہ صبح سوزوکی شو روم تے لے کے جاواں گے۔ ایہہ جناب تیل اے ککس 10-40۔ کنا ہوندا استاد جی؟ 3 لیٹر؟ 3 لیٹر۔ پلاٹینم 10-40۔ 3 لیٹر۔ آ گیا نا؟ اپنی گڈی چ نا جناب جیہڑا کولنٹ پانی اے نا، اوہ وی بہت زیادہ تھلے رہ گیا دا تے کولنٹ پانی جیہڑا نا، ایہہ پوا لینے آں۔ ہاں جی، ٹھیک آ، پاؤ استاد جی۔ ایہہ اک واری، اک بوتل جے دو واری پے جاندی اے جی پوری، اج خالی ہو جاندی اے۔ نہیں، گھٹاندی نہیں آئی، میں ایڈ جلدی۔ ایہہ بڑی دیر ہویا پایا ای نہیں اے جی۔ ایہدا استاد جی کی فائدہ ایہہ پانی دا؟ جنگال نہیں پیندا وچ۔ مطلب ریڈی ایٹر نوں جنگال نہیں پین دیندا۔ نالیاں نہیں بند ہوندیاں۔ ٹھیک ہو گیا۔ اپنی گڈی دا جناب آئل چینج ہو گیا، بس ہن فلٹر شلٹر نوں ہوا شوا مارنی اے اگے انجن وچ، تے انشاءاللہ فیر لے کے نکلنے آں فیکٹری۔ میاں اشفاق آٹو الیکٹریشن بہت زیادہ جناب اچھا کم کردے نیں۔ میں تیجی واری کم چینج کروا رہیا ایتھوں تے بڑا زبردست کم کر رہے نیں۔ میرا ہم نام اے جیہڑی ایہہ ورکشاپ اے۔ ایہہ سارے جناب ورکر نیں، کاریگر نیں۔ اپنی گڈی دا جناب آئل جیہڑا نا اوہ چینج ہو گیا تے دوجا جناب پٹرول جیہڑا مک گیا سی تے پٹرول پہلے گڈی چ پوا لینے آں، فیر اگلا سفر جیہڑا انشاءاللہ شروع کرنے آں۔ ایہہ زم زم پٹرول جیہڑا نا بہت اچھا پٹرول جیہڑا اپنا دا لمٹ دے حساب نال پٹرول پا رہے نیں جناب۔ ہو گیا اوکے۔ پٹرول جناب ہو گیا، آئل وی چینج ہو گیا، انشاءاللہ ہن نکلنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واپسی جناب کارخانے والی سائیڈ تے جا رہے آں تے بارش جناب آنا شروع ہو گئی اے۔ وقفے وقفے دے نال سمبڑیال چ جناب بارش دا راج اے اور صبح وی دس رہے نیں بارش۔ فائنلی آ گئے آں کارخانے تے گڈی دا آئل وغیرہ چینج کروا لیا اور بارش وی جیہڑی اے وقفے وقفے نال جاری اے۔ ایہہ جناب جو تسیں سامنے ویکھ رہے او لوہا، ایہہ جیہڑیاں نیں ٹرین، ایہہ اوہدے ٹائر نیں اور کٹنگ ہونی اے ایہناں دی۔ اور اس کٹنگ ہون توں بعد جناب ایہہ بننے نیں جیہڑی مٹی بھرن والی ہوندی اے نا ایکسکیویٹر، چونڈی نوں آکھنے آں، اوہناں دے پنجے اگلے بننے نیں۔ انشاءاللہ العزیز کسے دن پورا ولاگ تہانوں وکھاواں گے کٹنگ توں لے کے اوہ پنجے بنن تک، ٹھیک اے۔ اج بارش وچ جناب کوئی کم نہیں ہو سکیا، نہ ای کوئی کٹنگ ہوئی اے، نہ ای لیبر آئی دی سی اور نہ ای منڈیاں نے کوئی کم کیتا، کیونکہ بارش وچ یار جیسا کہ پہلاں وی دسیا کہ ساڈا سیٹ اپ سارا بارش چ بند ای رہندا، ٹھیک اے۔ تے اج کوئی کم نہیں ہو سکیا، بس ایویں ای ادھر پھیر چھڑیا، ادھر پھیر چھڑیا، موبائل چلا چھڑیا، اوہ کر چھڑیا، ایہہ کر چھڑیا، اوہ کر چھڑیا، کوئی کم نہیں مطلب ہویا۔ اج دی دیہاڑی جیہڑی اے نا اوہ مس ہو گئی اے۔ تے ایہدے نال ای اسیں وی اج دا ولاگ کرنے آں ایتھے ای ختم۔ تے انشاءاللہ اک صبح فیر برانڈ نیو ولاگ لے کے تہاڈی خدمت چ ضرور حاضر ہوواں گے۔ تے ہن تک اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت تے اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔